پی پی کے مار معاشرے دی ہن ہویا آن سیانے اگا سمی رکھنی ہے مطلب تائیں کوئی جانے یا نہ جانے جدہ پوندے مل چنگیاں دے گئے ویلے گزر پرانے مسکین وڈو اس سے ککھ نہیں جاتا جندے بتیاں مگر وکانے عرض کیتی بھئی ہم درد کوئی لقمان بنے جڑا مونج دا مرض مٹائے چاہ سمجھدار لوگوں واسطے ہم کلام سنا رہا ہوں سائیں اختر صاحب دا ہم درد کوئی لقمان بنے جڑا مونج دا مرض مٹائے چاہ جندہ دارو دور کرے جگراتے تنگیاں دا تل چائے چاہ تے کوئی نقصہ مائی دے ملنے دا تجویز اختر فرمائے چاہ گل ونجتا کھٹیا زندگی دا لکھ دینا آج لکھوائے چاہ آسف بھائی ون دے قسمت رنگ بدلے ہویا اور تے سوچیا میں کہ مقصوم در لیا ڈھے پہ ہموں ادھے پیار دے تخت تو چاہے کہ تے وات ہجر ستائیاں اکھیاں ڈکھیاں رج کدی نہیں ویکھیا سین کے نہیں اختر سکدیاں گلیاں ویچ ماری ڈھول بوالی پہن کے میں تے ساول ظلم دے می پہ وستن نہ سمجھ معمولی کڑیاں عرض کیتی میں تے ساول ظلم دے می پہ وستن نہ سمجھ معمولی کڑیاں نروارا چند تلواراں بن کے ہن میں مظلوم تے جھڑیاں تے تیری ڈھل مڑ صاف دسیندی یہ ہنی نال غیران دے گڑیاں تو کدی نہ پڑھیا اختر تے ہن جدن بھی اوکھیاں بڑیاں میرے مہربان محترم بھائی زید صاحب افیسر پنجاب پولیس حال جوراباد تھانہ خوشاب زید بھائی کس سے سائل دے سکھنے کاسے وانگوں خیرات نو لوندیاں وطیاں تے سدھی سامنے نہ دی ٹھوکر کھا کے ترم ترم چوندیاں وطیاں تے سما ہار سمنے وچ پپڑیاں دے بند تروڑ کے روندیاں وطیاں اختر دے بدھ دا مولا نکھیاں بے ملیاں ہوندیاں وطیاں مہربانی محترم بھائی مار فضل صاحب حال مٹھا ٹمانا افیسر پنجاب پولیس تھانہ جوراباد یہ ساڑھے ملازم طبقے ساڑھے مہربان ہیں یار جی مار فضل صاحب انداز بدل گئے موسمہ دے گلشن وچ ہور سمائیں پھول پتر جھنے کیوں جو عرصے توں اتباج سموم روائیں جملہ نقصان بہار کیتا بدنام خزادہ نائیں جتھے اختر کوئل کوک دیا ودے اتھے ککران دے کائیں والسلام انوار